یاد کیتا میں دل دا وطن بگانے میں جیوں رہما اُلوا اے حدیث پاک دا ترجمہ اے سن نبی فرمائے الموت جسم جسم یوصل الحبیب الى الحبیب فرمائے موت بولے جڑی یار کو یار دے نال ملا دیوی اے مومن واسطے تے موت تحفہ اے سبحان اللہ جڑی یار کو یار نال ملا دینی اے جڑے میرے حضرت بلال سید دے وصال گھر والی پریشان نہیں تے رومن پہ گئی حضرت بلال فرمایا اج پریشانی دا دیوار نہیں غمی دا دیوار نہیں رونا میری ملاقات آمنا دے نال نال تھیون والی اے میرا وصال تھی سی قبر وچ سونے دا دیدار تھی سی کوٹ مٹھن دا خواجہ غلام فرید حدیث دا ترجمہ کرے نے پا متا کوئی سمجھے سرخی تے کجل دا ذکر پیر فرید کیتے پیچھےوں پہ کہنا یار خواجہ صاحب نے سمجھائے میاں ایک سونے کپڑے زیب و زینت اور دنیا دی آرائشے جڑے ویلے روح نکلیا بندہ فوت نے سونے کپڑے بھی سیتے بھی کپڑے بھی لہا گرد زیب و زینت دنیا دی آرائشے مثال تھی وانی دیرے روح نکلن دی دیرے ہر شے ختم ہو گئی فرمایا سرخی کا چال مساگ دیا سے بھٹ بیہار سگار بطن بگانے بل نہیں آنا بطن بگانے دکھڑے تارا تار یہ بھی حدیث کا ترجمہ ہے الدنیا سجن المومن و جنت الکافر فرمایا دنیا مومن واسطے ایماندار واسطے قید خانہ ہے یہ دنیا کافر واسطے منافق واسطے دنیا جنت ہے خواجہ غلام فرید فرمے دے بیٹھے ڈکھڑے تارا تار ڈکھڑے تارا تار وطن بگانے احباب ذوالقار تو سارے حضرات اور میں ایک مقصد واسطے دعائیں مغفرت واسطے عیسیٰ علیہ السلام پاس اکٹھے تھے ہیں
دعا فرماؤں کہ اللہ پاک سارے بھائی محمد عرفان سے یقیناً والدین بہت بڑا سرمایہ ہے اور میں آئے کریمہ تلاوت کی تھی کوشش کرے سا عظمت والدین تے میں چند منٹ دی گفتگو کرے سا اے میرا تہاڈے نال وعدہ ہے جیویں کہ میں بزرگاں دا کلام پڑھے اے معرفت والا بزرگ صاحب بصیرت بزرگ خواجہ غلام فرید کیونکہ عرس آپ زہن قریب قریب گزرے میں کوشش کرے سا میری تقریر اچ اللہ دا قرآن ہوسی سونے مدنی دا فرمان ہوسی جنت دا سمان ہوسی راضی رب رحمان ہوسی جڑی چند منٹ دی میری گفتگو ہے ذرا دل نال سماعت فرمائے اللہ پاک میرے کو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرماوے وسیلہ بنن عالم نبی الفاضل جلیل قاری قرآن حضرت قاری محمد اسلم صاحب اور میں وعدہ کیتا اللہ سے کرم فرمائے وعدے دے مطابق میں حاضر خدمت ہاں دوستان عزیز اللہ پاک نے اپنے محبوب دے صدقے دے نال پہلی بات تے سب مسلمان بنے سونے محمد عربی دا غلام بنے اور اے رشتے اے ناطے صرف مسلماناں کو نصیب تھینن وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم اے تے صرف ساری پہچان ہے لیکن حقیقت ہے اللہ دے نزدیک عزت والا شان والا مرتبے تے مقام والا او ہوئے جڑا پرہیزگار ہے جڑا زیادہ نیکوکار ہے اللہ نے جڑے رشتے عطا فرمائے انہاں دا ذکر بھی اللہ پاک نے قران پاک وچ ارشاد فرمائے یقین فرماؤ اللہ پاک نے مسلمان دے ایسا کرم فرمائے اج اگر ساڈی ماما بہنا کو عزت تے مقام ملی تے سونے مصطفی کریم دا صدقہ ہے میں عظمت والدین پڑھساں دے نال نال اللہ دا قران اللہ پاک نے قران پاک دے دوسرے سپارے وچ سورہ بقرہ سپارہ دوجھائے سونے نبی دا فرمانے سید الکلام القرآن فرمیدین نے عظمت شان بیان کی تھی خوش نصیب ہو انسان